السلام علیکم دوستوں، کیسے دوستوں؟ امید کرتا ہوں کہ میرے تمام بھائی خیر و خیریت ہوں گے۔ میں تھوڑا اپنا میزبان سید طاہر شاہ، تو اس ویک دے پہنے ساڑھے جانا گیلانی ٹی وی حاصل پور۔ اج جناب اسا مدرسہ منڈی آئے ہیں جناب، اجنا پٹھاں ریٹ چیک رہنے جناب، جیڑیاں گبھن ہوتے تیار ہیں جناب۔ ویڈیو جناب آخر تک ویکھنی ہے جنہاں بھائیاں، حال تک ساڑھے جانا گیلانی ٹی وی حاصل پور نو سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، نال گھنٹے دا نشان لازمی دباؤ تاکہ جڑے اسی ویڈیو بناویے اودا نوٹیفیکیشن ملدا رہے۔ تو ویڈیو جناب دسنا کمنٹ وچ ایک ویڈیو تو کیویں لگی ہے، تے اگر ویڈیو اچھی لگے تے دوستاں نوں واٹس ایپ تے فیس بک تے لازمی شیئر کرو۔ جناب پٹھا چیک کرا رہے جناب، یہ جناب مکھی چینی مدرسہ دی پہچان، مدرسہ منڈی دی پہچان جناب مکھی چینی۔ یہ صرف مکھی چینی جناب پٹھا ہوندیاں تے بکری ہوندیاں، اس بکرے مکھی چینی ہوندیاں، بکایا جڑا بیتل تے اور ناگری کم ہی ہوندا ہے، زیادہ تر ساہی وال منڈی چ ہوندیاں۔ جناب تو پوچھنا ہے کتنا عمر ہے تے کی ڈیمانڈ کردے پے ساہی، کتنی عمر ہے انہاں دی پٹھاں دی؟ نمبر اپنا بول دیو، 0302 7744 412 412۔ واٹس ایپ نمبر ہے، وکاس بھائی نام ہے، تے جناب رابطہ کر سکدے۔ جناب کتنی پٹھن پیاں؟ 35 پٹھن لاٹ ہے جناب، اے جناب چیک کر لو، 35 پٹھن لاٹ ہے، تے خرید سکدے جناب 15000 ریٹ کر چھوڑے نے۔ تے ہن کسے ہور بھائی ڈیری ریٹ تو چیک کرنے ہیں، ہو سکدا کوئی ریٹ کم ہوے، مگر چیک کرنے کسے ہور ڈیری دا۔ او صبح ہور بھائی کول آئے جناب، وڈیاں پٹھاں گبھن کچھ ہن گیا ساریاں؟ اچھا گبھن وی ہن کچھ، تے جناب ماشاءاللہ چیک کر لو، وڈیاں پٹھاں جناب کچھ چھوٹیاں کھلیاں نے، اے پلس کوالٹی جناب نکوڑے، ماشاءاللہ پٹھاں جناب چیک کر لو، مکھی چینیاں، لال مکھی چینیاں، کھٹی مکھی چینیاں، ہر کلر ماشاءاللہ چیک کر لو جناب، وڈیاں پٹھاں اے ویکھو جناب، کچھ گبھن تے تیار ہیں، کچھ گبھن وچ نے پیاں کنفرم۔ کتنے دو تین مہینے دیو سن گبھن؟ چار ایک مہینہ دیا، دو ڈھائی ڈھائی مہینے جناب گبھن کچھ، اے ماشاءاللہ چیک کرو، اے پلس کوالٹی جناب پٹھاں، ماشاءاللہ وڈیاں پٹھاں اے ویلے جناب۔ دو ہندیاں کھیریاں کوئی دوندیاں کوئی کھیریاں، وہ چھوٹیاں پٹھے ہیں اے جناب، کوئی چھوٹیاں پٹھے بھی کھلیاں نے جناب، کوئی 8-9 مہینے دی ہو سنے، اے جناب 8-9 مہینے اے دا ہم نے جناب پٹھا چیک کر لو جناب، اے پلس کوالٹی دا پانی پی رہے ہیں، گرمی بڑی ہے جناب، جڑا بندہ مدرسہ منڈی وزٹ کرے ہن جناب بوتل پانی دے نال لے تے آوے، کیونکہ ایتھوں تھک تے پانی صاف نہیں ملدا، دوسرے نمبر تے گرمی بڑی ہوندی جناب۔ کی ڈیمانڈ کردے پے نے؟ نمبر اپنا بول دیو، 0303 7395 8850 8850 ہونی جناب۔ اس بعد جناب ہور ایک بھائی تو ریٹ چیک کرا دے بھی، کچھ جی پٹھا گبھن کنفرم، 3-4 مہینے گبھن، 3-4 مہینے کچھ گبھن پٹھا بھی ہیں جناب، اس بعد کوئی خالی بھی نہیں، ماشاءاللہ پٹھا چیک کر لو جناب، اے پلس کوالٹی مکھی چینی جناب، تر 3-4 ڈیریاں ہور بھی چیک کرنے جناب۔ تو ویڈیو جناب آخر تک ویکھنی ہے، بڑے دوست ریکویسٹ کرتے ہیں کہ ویڈیو لمبی بنائی کر، بڑا ویڈیو تو ہر جانور چیک کریں، وہ تو میں دس دیتا، بڑا دوندیاں کچھ دوندیاں تو کھیریاں، دوندیاں تو کھیریاں کی ڈیمانڈ کرتے پے نے؟ نہیں ڈیمانڈ کرتے میں 25000، لیکن 23000 فائنل ریٹ ہے۔ نمبر بول دیو، 0302 5498 5498 2131 2131 راب نواز، اے راب نواز وائٹ اے پلس کالج ناگ نکوڑل ماشا پٹھورا نے بھیا، اے نام ماشا چیک کر لو، مکھی جی نے اے نام پٹھ لے لو جناب۔ تقریبا جناب حوانا بھی لائی کھلی ہے، تقریبا 4 مہینے دے گبڑے لا لو، مہینہ صرف کٹ جی، ماشا چیک کر لو، گارنٹی شدہ گبڑا دے رہے ہیں پٹھا، ہن کسے ہور بھائی چیک کرنے تر۔